میرا حسین باغے نبوت کا پھول ہے، میرا حسین باغے نبوت کا پھول ہے، حیدر کی اس میں جان ہے اور خون رسول ہے، میرا حسین باغے نبوت کا پھول ہے، جس تخت کے لیے یزید نے لاکھوں ستم کیے، جس تخت کے لیے یزید نے لاکھوں ستم کیے، وہ تخت تو حسین کے قدموں کی دھول ہے، وہ تخت تو حسین کے قدموں کی دھول ہے، میرا حسین باغے نبوت کا پھول ہے، حیدر کی اس میں جان ہے اور خون رسول ہے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود تاجدار مدینہ علی صلاۃ و سلام دی ذات بابرکات تے پڑھنے تو بعد حق تعالیٰ دی بارگاہ دے اندر عاجزانہ فریاد ہے کہ مولا تعالیٰ نہ چیز دے دل دماغ نو نگاہ زبان نو ہر قسم دی خطا تو محفوظ فرماوے اور حق تعالیٰ دے سچے فقیراں دے جوڑیاں دا صدقہ دین متین دیاں سچیاں گلاں کرن دی توفیق عطا فرماوے۔ اللہ رب العالمین دا شکر ہے کہ جس دی توفیق دے نال اسی جمعۃ المبارک دیاں بابرکت باعظمت گڑیاں دے اندر مسجد دے وچ بیٹھے ہاں۔ خالق کائنات ساڈا اتھے بیٹھنا آنا جانا سننا سناونا اپنی بارگاہ دے اندر قبول فرما کے سانو ساریاں نوں سن سنا کے اس دے اتے عمل دی توفیق عطا فرماوے۔ تو حضرات محترم، آج دے جمعۃ المبارک دا موضوع قافلہ حسین دی شام دے دربار دے اندر اور شام تو حضرت امام علی مقام دے قافلے دی مدینہ واپسی انشاءاللہ آج دے جمعۃ المبارک دے اتے بیان کی جاوے گی۔ خالق کائنات دی بارگاہ دے اندر دعائے کہ خالق کائنات مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرماوے اور سانو ساریاں نوں سن سنا کے اس دے اتے عمل دی توفیق عطا فرماوے۔ تو حضرات محترم، قرآن مجید فرقان حمید دے وچوں چند کلمات پڑھن دا شرف حاصل کیتا ہے۔ خالق کائنات نے ارشاد فرمایا ان اللہ مع الصابرین، کہ صبر کرن والیاں دے نال اللہ ہے، جڑے صبر کردے نے کسے دکھ تے کسے تکلیف تے کسے غم تے خالق کائنات فرماتا ہے کہ جڑا بندہ صبر کردا ہے میں اورے نال ہاں۔ تے خالق کائنات نے فرمایا اگر تواڈے اتے کوئی دکھ آ جاوے کوئی تکلیف آ جاوے وَاسْتَعِینُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ، نماز اور صبر دے کولوں مدد منگیا کرو۔ جدوں تکلیف آ جاندی ہے بندے دے اتے، جدوں دکھ آ جاندا ہے بندہ پریشان ہوندا ہے، تے خالق کائنات نے فرمایا ایک تے صبر کرنا ہے، دوسری نماز پڑھنی ہے۔ تو حضرات محترم، کربلا دے میدان دے اندر یہی دو چیزاں سن، انہاں دا امتحان سی
امتحان دے اتے انہوں نے صبر کیتا اور انہوں نے اللہ وحدہ لا شریک دی بارگاہ دے اندر اپنے سر نو جھکا کے نماز پڑھ کے خالق کائنات دا شکر ادا کیتا کہ مولا تیرا شکر آ کہ اسی اپنے امتحان دے اندر کامیاب ہو گئے۔ تو حضرات محترم، جیڑا بندہ صبر کردا ہے غم دے اتے، جیڑا اپنے دکھ آن تے صبر کردا ہے تے خالق کائنات پھر او دیاں ساریاں دکھ تکلیفاں دور فرما دیندے نے۔ اس واسطے خانوادہ حسین نے صبر کیتا اور نماز پڑھی تے اللہ وحدہ لا شریک نے انہاں دا نام قیامت تک چمکا دیتا۔ ممبراں دے اتے بیٹھ کے بھی اسی ہن انہاں دا ذکر کردے ہاں، انہاں دا نام لینے ہاں، لیکن او ظالم یزید جنہیں ایک کام کرایا انہوں لانتاں پیندیاں نے، انہوں ہر بندہ لانت بھیجدا ہے کہ تو ظالم ہے، تو اے کام کرایا ہے۔ تو حضرات محترم، جدو قافلہ حسین کوفے تو ابن زیاد نے قافلے نو توڑیا، اپنے سپاہیاں نو نال توڑ کے کیا کہ جاؤ اس قافلے نو یزید دے دربار دے اندر پیش کیتا جاوے۔ تو حضرات محترم، قافلہ کوفے تو چلیا، ادھر دمشق دے اندر یزید نو بھی پتہ چل گیا کہ قافلہ حسین آ رہا ہے، نیزے دیاں نوکاں دے اتے سر موجود نے تے قافلہ چل رہا ہے۔ ایک جگہ تے قافلہ جا کے رکیا تے اس جگہ دے اتے انہوں نے سر نیزیاں دیاں نوکاں تو لا کے تھلے رکھے تے حضرت امام علی مقام دا سر انور انہوں نے ایک پتھر دے اتے رکھیا۔ جدو اس پتھر دے اتے حضرت امام علی مقام دا سر انور آیا، اس پتھر دے وچوں خون جاری ہو گیا۔ تے مفسرین لکھ دے نے کہ جدو ہن محرم دے دن آندے نے وہ ہجے بھی پتھر موجود ہے، جدو محرم دے دن آندے نے اس پتھر دے وچوں تازہ خون نکلتا ہے۔ تو حضرات محترم، قافلہ اتھے رکیا، جدو انہوں نے ویکھیا کہ یہ تے پتھر دے وچوں خون جاری ہو گیا ہے، تے خون جدو جاری ہو گیا تے انہوں نے حضرت امام علی مقام دے سر انور نو چکیا تے اس منزل تو انہوں نے سفر شروع کر دیتا۔ ایک منزل تے جا کے قافلہ رکیا، دوپہر دا وقت ہے، دھوپ لگی ہوئی ہے تے انہاں ظالماں نے اپنیاں سواریاں نو اور آپ چھاں تے بیٹھ گئے تے حضرت امام علی مقام دے خانوادے نو انہاں ظالماں نے توپ دے اتے بٹھا دیتا۔ لیکن خانوادہ حسین توپ دے بیٹھ کے بھی اللہ وحدہ لا شریک دی عبادت پہ کر رہے، اللہ وحدہ لا شریک نو یاد پہ کر رہے۔ تے حضرت ننی سکینہ رضی اللہ تعالی عنہ پاک سرکار نو جدوں دھوپ لگی تے آپ ایک جاڑی دے تھلے مٹی دا سرہانہ بنا کے تے آرام واسطے لیٹ جاندیاں نے، اتھے لیٹیاں تے قافلہ چل پیا۔ حضرت سکینہ دا کسے نو پتہ ہی نہیں چلیا کہ وہ قافلے دے اندر موجود ہے کہ نہیں۔ تھوڑا جہا قافلہ چلیا تے حضرت امام علی مقام دا سر انور نیزے تو تھلے آ گیا۔ جدو نیزے تو تھلے آیا وہ سر نو چک دے نے، لیکن سر چکیا نہیں جاندہ، بڑا زور لگایا لیکن سر نہیں چک ہویا۔ تو چلدے چلدے حضرت زین العابدین رضی اللہ تعالی عنہ پاک سرکار دی بارگاہ دے اندر آندے نے، آن کے کہندے نے زین العابدین تیرے باپ دا سر نیزے تو تھلے آ گیا ہے، لیکن اسی بڑا زور لگا رہے ہیں لیکن وہ سر چکیا نہیں جا رہا، تو آن کے اس سر دے نال گھل کر تے وہ سر چکیا جاوے۔ تے حضرت زین العابدین رضی اللہ تعالی عنہ پاک سرکار چلدے چلدے حضرت امام علی مقام دے سر انور دے قریب پہنچ دے نہیں، جا کے عرض کر دے نے بابا جانی بڑی گرمی ہے، بڑا سفر ہے، بابا جانی تہاڈا سر کیوں نہیں چک ہو رہا؟
ਤੁਹਾਡਾ ਸਿਰ ਚੁੱਪ ਹੋ ਜਾਵੇ। ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਅਲੀ ਮਕਾਮ ਦੇ ਸਰੇ ਅਨਵਰ ਦੇ ਵਿੱਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ, ਮੇਰੇ ਬੇਟੇ ਉਹ ਵੇਖੋ ਜਾ ਕੇ ਕਾਫਲੇ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੀ ਨੰਨੀ ਸਕੀਨਾ ਮੌਜੂਦ ਕੋਈ ਨਹੀਂ। ਉਹ ਵੇਖੋ ਪਿੱਛੇ ਮੈਨੂੰ ਆਵਾਜ਼ ਆਪੇ ਮਾਰਦੀ ਹੈ, ਅੱਬਾ ਜਾਨੀ ਮੈਂ ਕਾਫਲੇ ਤੋਂ ਜੁਦਾ ਹੋ ਗਈ ਹਾਂ ਤੇ ਮੇਰੀ ਨੰਨੀ ਸਕੀਨਾ ਕਾਫਲੇ ਦੇ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਕਾਫਲਾ ਅੱਗੇ ਕਿਵੇਂ ਚੱਲ ਸਕਦਾ ਹੈ। ਉਹਨਾਂ ਨੇ ਜਾ ਕੇ ਵੇਖਿਆ ਜਿਸ ਕਜਾਵੇ ਦੇ ਵਿੱਚ حضرت سکینہ رضی اللہ تعالی عنہ پاک سرکار موجود سن، وہ کجاوا کھالی ہے۔ وہ پھر جلدے چلدے جدو پیچھے گئے نے اتنے ویکھیا کہ ننی سکینہ اپنے ابو جان آوازاں مار مار کے رو رہی ہے، ابا جانی میں تے پردیس دے وچ قافلے تو جدا ہو گئی ہوں۔ انہوں نے حضرت سکینہ رضی اللہ تعالی عنہ پاک سرکار نو لے آن کے پھر اونٹ دے اوتے سوار کرایا، پھر حضرت امام علی مقام دا سرے انور چکیا تے چوکے ہو گیا۔ پھر قافلہ چلدا چلدا دمشق دے قریب پہنچ جاندا ہے، دمشق دے دروازے دے اوتے پہنچدا ہے۔ دمشق والیاں نو پتہ چل گیا کہ قافلہ آ گیا ہے، سارے لوگ اپنی چھتاں تے چڑھ جاندے نے۔ دروازہ باب سعد دے اوتے قافلہ جا کے رکدا ہے، سامنے 5 عورتاں اپنے کوٹھے دی چھت دے اوتے بیٹھیاں نے۔ انہاں دے وچ ایک عورت سی جدے حضرت امام علی مقام دے ابا جان حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے اودے باپ نو قتل کیتا سی، اودے بیٹے نو قتل کیتا سی، اودے بھائی نو قتل کیتا سی۔ وہ پوچھدی ہے کہ اے سر کس دا ہے؟ تے دسن والیاں نے دسیا کہ اے سر حسین ابن علی دا سر ہے۔ جدو اس نو پتہ چلیا کہ میرے باپ دے قاتل علی دے پتر دا سارے، او ظالم نے ایک پتھر پکڑیا، اس عورت نے پتھر پکڑ کے حضرت امام علی مقام دے ہونٹاں تے ماریا، ہونٹ جنوں میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام بوسے دے ہوندے سن، جتھے او لب لگ دے ہوندے سن جنوں قرآن کہندا ہے وما ینطقو عن الہوی ان هو الا وحی یوحی۔ حضرت امام علی مقام دے لباں دے اوتے پتھر لگیا تے تازہ خون جاری ہو گیا۔ تے حضرت زین العابدین رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے ویکھیا کہ مولا میرے سامنے میرے باپ دے سر دے نال اس عورت نے ظلم کیتا ہے، اس عورت نو اس دنیا دے اوتے اس دا انجام دکھا۔ تے مفسرین لکھدے نے کہ زلزلہ آیا، وہ مکان زمین ریس ہو گیا، گر گیا، تے وہ 5 عورتاں اس مکان دے تھلے آن کے تے غرق ہو گئی۔ تو حضرات محترم پھر قافلہ چلیا، لوگ فتح دے جشن منا رہے نے، تے حضرت امام علی مقام دے سر انور نو ویکھ رہے نے، تے لوگ عورتیں اپنی چھتاں دے اوتے چڑھ کے کوئی ظالم پتھر مار دے نے، کوئی اگ دے گولے مار دے نے، لیکن چلدا چلدا قافلہ یزید دے دربار دے اندر پہنچ جاندا ہے۔ جدوں قافلہ یزید دے دربار دے اندر پہنچیا، یزید نے حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار نو ویکھیا تے پوچھدا ہے کہ اے عورت کون ہے؟ لوگاں نے دسیا کہ یزید اے علی دی بیٹی زینب ہے۔ تے حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے بڑا لمبا خطبہ دمشق دے دربار دے اندر یزید دے سامنے کھڑی ہو کے حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے خطبہ دیتا کہ ظالم یزید تو ساڈے نال کی کیتا ہے؟ ساڈے نانے دا تو کلمہ پڑھدا سی، لیکن تو ساڈے نال کی کرایا ہے؟ جدو حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے ایک خطبہ دیتا
لوگاں دے اندر جذبہ پیدا ہویا تے او دے دربار دے اندر ایک سفیر موجود سی، روم دا سفیر سی جڑا عیسائی سی، تے وہ بول کے کھڑا ہو گیا، کہندا یزید ظالم تینوں ترس نہیں آیا، تو کی کرایا ہے؟ میں حضرت داؤد علیہ الصلوۃ والسلام دیاں 70 پشتاں تو میرا نام ہوتا ہے، لیکن جڑے یہودی نے وہ میرا اتنا ادب کرتے ہیں، وہ میرا بڑا ستکار کرتے ہیں، میرا بڑا ادب کرتے ہیں، لیکن ظالما تو تے اپنے نبی دے نواسے کو شہید کر دیتا ہے، انہاں دے گھر نو تو سارے نو شہید کر دیتا ہے۔ تو یزید بول کے کہنے لگا اگر تو سفیر نہ ہوتا تو میں ہنے تینوں ایتھے قتل کرا دیندا۔ تے او سفیر یزید دے سامنے دربار دے وچ بول کے کہندا ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اس سفیر نے کلمہ پڑھ کے تے مسلمان ہویا، تے وہ کہنے لگا ظالمہ تو منو سفیر ہو کے میرے اتے ترس کھانا ہے، لے میں تیرے نبی کا غلام بن گیا وا، ہن چاہ جو تو کر سکتا ہے۔ یزید دے اتے اس نے لعنت کیتی تے انہیں جلاد نو حکم دیتا کہ ایدہ سر تان دے نالوں جدا کر دے۔ جدوں اس رومی دا سر تان دے نالوں جدا ہویا تے اس مجمع دے اندر ایک حکیم مجوسی جڑا یزید نو دوائی دیندا ہوندا سی، وہ بھی عیسائی سی، وہ بھی اٹھ کے کھڑا ہو گیا، کہنے لگا یزید وہ تینوں شرم نہیں آئی؟ ساڈا ایک کلیسا ہے، ساڈا ایک چرچ ہے جتھے ساڈے نبی عیسیٰ علیہ الصلوۃ والسلام دے گدے دا کھور موجود ہے، تے ساڈے عیسائی جا کے اس کھور نو نالے چومدے نے تے نالے اس کھور دا جا کے طواف کردے نے۔ او ظالما تو تے اپنے نبی دے نواسے نو شہید کر دیتا ہے، تینوں ترس نہیں آیا؟ تے وہ کہنے لگا اگر تو حکیم نہ ہوندا، اگر تو مینوں دوائی دین والا نہ ہوندا تے میں ہنے تینوں قتل کرا دیندا۔ انہیں کہا ظالما میں ہن تینوں دوائی نہیں، میں تینوں زہر دیاں گا۔ انہیں بھی کلمہ پڑھیا، مسلمان ہو گیا۔ اس ظالم نے اس نون مسلم نو بھی شہید کرا دیتا۔ تو لوگ جدوں یزید کے خلاف ہون لگے تو یزید حضرت زین العابدین رضی اللہ تعالی عنہ پاک سرکار کو پکار کے کہندا ہے کہ اے زین العابدین اگر تو کچھ میرے کو چاہنا ہے، جو کچھ میرے کو منگنا چاہنا ہے تو میں تینوں دواں گا۔ کہ حضرت زین العابدین رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے فرمایا ظالما اسی تے آپ لوگاں دیاں جھولیاں بھرن والے ہیں، اسی تیرے کو کی منگنا ہے، لیکن میریاں 2-3 گلاں نے اگر تو پوریاں کر دیں۔ تو یزید نے کہا ٹھیک ہے میں تیریاں گلاں پوریاں کراں گا۔ کہ حضرت زین العابدین رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے فرمایا کہ میری سارے نالوں پہلی گل اے آ کہ کل جمعہ ہے تے تیری دمشق دی مسجد دے اندر جمعے دا خطبہ میں دواں گا۔ یزید نے کہا ٹھیک آ تسی خطبہ دے لینا۔ تے حضرت زین العابدین رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے فرمایا کہ میری دوسری شرط اے آ کہ جڑے میرے باپ دے قاتل نے وہ میرے حوالے کیتے جان، میں انہاں دے نال خود انہاں دے کولوں بدلہ لینا چاہنا ہاں۔ یزید نے درباریاں نو پوچھا کہ کہنے حضرت امام علی مقام نو شہید کیتا ہے؟ لوگاں نے کہا کہ خولی نے شہید کیتا ہے۔ کہ خولی نو بلایا، خولی کہنے لگا یزید میں تے صرف نیدہ چک کے لے کے آیا، میں شہید نہیں کیتا، شہید شمر نے کیتا ہے۔ تو جدوں شمر نو بلایا تو شمر نو بلا کے یزید پوچھتا ہے کہ تو حضرت امام علی مقام نو شہید کیتا ہے؟ کہ شمر کہنے لگا یزید میں نہیں شہید کیتا، شہید اس نے کیتا ہے جنوں او دے کولوں ڈر سی، تو شہید کیتا ہے، کیونکہ اے سب کچھ کروان والا تو ہے، میں تے ایک سپاہی سی، مینوں جو حکم ملنا سی میں کر دینا سی، لیکن اس نو شہید کروان والا تو خود ہے۔ تو یزید نے جدوں پتہ چلیا کہ گل ساری میرے اتے آ رہی ہے تو وہ کہنے لگا کہ اے
زین العابدین یہ تو تہاڈی گل پوری نہیں ہو سکتی، کوئی ہور تہاڈی شرط ہے تو مینوں دسو۔ تو حضرت امام علی مقام حضرت زین العابدین رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے فرمایا کہ تیرے سپاہیاں نے ساڈے قافلے نو لٹیا ہے، ساڈا سامان لٹیا ہے، وہ میری دادی فاطمہ رضی اللہ تعالی عنہ پاک سرکار دیا نشانیاں نے، میرے دادے علی دیا نشانیاں نے، وہ جڑا سامان تسی ساڈا لٹیا ہے وہ سانو واپس کرو۔ یزید نے کہا یہ بھی تہاڈی شرط منظور ہے، تہاڈا سامان بھی تانوں واپس کر دیتا جاوے گا۔ تے حضرت زین العابدین رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے فرمایا کہ میری آخری شرط یہ آ کہ کچھ سپاہی ساڈے نال بھیج، وہ صحیح سلامت سانو مدینے چھوڑ کے آؤ۔ یزید نے کہا ٹھیک ہے، یہ بھی تہاڈی شرط مینوں منظور ہے۔ لیکن یزید دی ایک بیوی سی جہدا نام سی حضرت ہندہ رضی اللہ تعالی عنہ پاک سرکار، وہ حضرت امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ پاک سرکار دے گھر دے اندر نکرانی سی۔ تو جدو اس نو پتہ چلیا کہ کوئی قیدی آئے نے، تو انہیں اپنی سہیلیاں نو کیا میری بھی کرسی دربار دے وچ رکھی جاوے، میں پردے دے اندر انہاں قیدیاں نو ویکھنا چاہتی ہاں۔ جدو دی کرسی رکھی گئی تو حضرت ہندہ جدو اپنے گھروں تشریف لے کے آندیاں نے، تو حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے جدو ویکھیا تو آپ نے پہچان لیا۔ تو حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار اپنی بہن حضرت کلثوم رضی اللہ تعالی عنہ پاک سرکار نو فرماؤن لگیاں کہ کلثوم اس عورت نو پہچانیا ہے کون عورت ہے؟ تو حضرت کلثوم بولدیاں نے کہ نہیں میری بہن میں نہیں پچھاڑیا یہ کون عورت ہے۔ تو حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے فرمایا یہ عورت ہے جڑی ساڈے برتن مانجدی ہوندی سی۔ تو حضرت محترم جدو حضرت ہندہ رضی اللہ تعالی عنہ پاک سرکار یزید دے دربار دے اندر آندیاں نے، حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے انہاں نو ویکھ کے اپنے سر تھلے جھکا لے۔ حضرت ہندہ نے ویکھیا کہ بیبیاں نے سر تھلے جھکا لے نہیں، وہ پوچھ دیے کہ میرے وال ویکھ کے تسی سر کیوں جھکائے ہو؟ تے حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار فرماندیاں نے ویسے ہی، لیکن جدو ہندہ جا کے اپنی کرسی دے اندر بیٹھی ہے پوچھ دیے قافلہ کتھوں دا قافلہ ہے؟ جدو لوگاں نے دسیا کہ اے مدینہ المنورہ دا قافلہ ہے، اے مدینہ المنورہ دے رہن والے نے، جدو حضرت ہندہ نے سنیا کہ اے یزید نے مدینے والیاں دے نالے ظلم کیتا ہے، وہ اپنی کرسی تو اٹھ کے تھلے تشریف لے آندیاں نہیں، پھر پوچھ دیاں نے کہ مینوں اے تے دسو تسی کس خاندان دے وچوں؟ تے حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار پوچھ دیاں نے بی بی تو مدینے دے اندر کینو جان دی ہے؟ وہ بی بی بول کے کہنے لگی میں علی نو جان دیا، میں حسین نو جان دیا، میں حسن نو جان دیا، میں زینب نو جان دیا، میں عباس نو جان دیا۔ تے حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار کے بول کے کہہ دیا نے ہندہ ویکھ تیرے سامنے میں بیٹھی ہاں، میرا نام زینب ہے، او ویکھ جڑا تیرے خامد دے سامنے سر انور پیا ہویا ہے او میرے ویر حسین دا سارے، اور جڑا دروازے دے اتے ٹنگیا ہویا سارے میرے ویر عباس دا سارے۔ جدو حضرت ہندہ نے سنیا پتا چلیا کہ خانوادہ رسول نو اس ظالم نے شہید کیتا ہے، او بی بی اٹھ کے دوڑ دیا ظالمہ تو ذرا بھی خیال نہیں کیتا، میں انہاں دے برتن مانجدی رہی ہاں، میں انہاں دی نگرانی رہی ہاں۔ جدو حضرت ہندہ دے سر دے اتوں کپڑا لتھیا، یزید جلدی جلدی اگے ود کے کپڑا سر تے دین دی کوشش کی تھی، بی بی بول کے کہہ دیو ظالمہ تو اینا بیبیاں دے پردے دا حیا نہیں کیتا، تو میرے پردے دا کیویں حیا کر سکتا؟ تو حضرات محترم دربار ختم ہو گیا، صبح دا وقت ہویا تو یزید نے حضرت زین العابدین
رضی اللہ تعالی عنہ پاک سرکار نو اپنا ایک جوڑا بھیجیا کہ اے سوٹ پا لو غسل کر کے تے تیار ہو جاؤ، تسی اج دمشق دی مسجد دے اندر خطبہ جمعہ دینا ہے۔ تے حضرت زین العابدین رضی اللہ تعالی عنہ پاک سرکار دے کولے جدو کرتا پہنچیا تے حضرت زین العابدین رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے فرمایا میں ایک کرتا نہیں پاؤنا، میں اوہی کپڑیاں دے اندر خطبہ دینا جڑا میں کربلا دے میدان دے وچوں پا کے آیا۔ حضرات محترم جمعے دا وقت ہو گیا، یزید بھی بیٹھ گیا تے حضرت زین العابدین رضی اللہ تعالی عنہ پاک سرکار ممبر دے اتے کھڑے ہو جاندے نے تے حضرت زین العابدین نے پھر حمد کر کے اللہ دی مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دی ذات اقدس دے اتے درود و سلام دا نذرانہ پیش کر کے تے آپ نے داستان کربلا شروع کر دیتی کہ میرے ویر علی اصغر نو انہاں ظالماں نے اس طرح شہید کیتا، میرے ویر علی اکبر نو انہاں ظالماں نے اس طرح شہید کیتا، تے میرے ویر اونو محمد نو انہاں نے اس طرح شہید کیتا، تے میرے چاچے عباس نو انہاں نے اس طرح شہید کیتا۔ جدوں داستان کربلا حضرت زین العابدین رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے سناؤنی شروع کیتی، لوگ دیواراں دے وچ ٹکرا مار رہے ہیں، لوگ زارو قطار رو رہے ہیں کہ یزید ظالم تو اس طرح کرایا۔ یزید نو پتہ چل گیا کہ اگر تھوڑی جی دیر انہیں ہور خطاب کر دیتا تو لوگ سارے مینوں قتل کر دیں گے۔ یزید نے جلدی جلدی حکم دیتا کہ مؤذن کھڑا ہو کے تے اذان آکھ، تے مؤذن نے کھڑا ہو کے تے اذان آکھنی شروع کیتی تے حضرت زین العابدین نے سنیا جدو مؤذن نے پڑھیا اللہ اکبر، آپ جواب دے رہے ہیں۔ جدو مؤذن نے پڑھیا اشہد ان محمد رسول اللہ تے حضرت زین العابدین رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے فرمایا مؤذن تینوں اس نام دا واسطہ رک جا۔ مؤذن رک گیا تے حضرت زین العابدین یزید نو مخاطب کر کے پوچھدے نے یزید تو کل دربار دے اندر مینوں کہندا سی کہ میں جت گیا وا، تسی ہار گئے ہاں، تہاڈا نام و نشان مٹ گیا ہے، تہاڈا سارا گھر ختم ہو گیا ہے۔ یزید اج سن اج جڑی اذان دے وچ نام آ رہا ہے محمد الرسول اللہ، اے تیرے نانے دا نام ہے کہ میرے نانے دا نام ہے؟ یزید بول کے کہنے لگا یہ تے تواڈے نانے دا نام ہے۔ تے حضرت زین العابدین رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے فرمایا ظالما تو سانو مٹانا چاہتا سی لیکن اسی مٹے نہیں، تیرا نام مٹ گیا، تیرا سب کچھ مٹ گیا، ساڈا نام بھی زندہ رہے گا، ساڈا خاندان بھی زندہ رہے گا۔ تے جدوں یزید نے پتہ چل گیا کہ ہن لوگوں نے میرے نال بغاوت کر دینی، انہیں جلدی جلدی مؤذن نے کہا کہ اذان مکمل کر، جماعت ہوئی تے صبح یزید نے جدوں پتہ چل گیا کہ میں ظلم کر دیتا ہے، لوگوں نے ہن میرے خلاف ہو جانا ہے، یزید نے اپنی عورتوں اکٹھیاں کیتا، اپنے گھر والیاں اکٹھیاں کیتا تے اس نے پٹنا شروع کر دیتا، اپنے سینہ کوبی کرنی شروع کر دیتی، اپنے سینے دے اوتے ہاتھ مارنے شروع کر دی کہ میں یہ کی کیتا ہے تے لوگوں نے نالے کہہ رہے ہیں کہ میں نہیں انج کیتا، اے تے عبید اللہ ابن زیاد نے انج کرایا ہے، اگر میرے کولے زندہ حضرت امام علی مقام نو لے آندا تے میں انہاں دے نال صلح کر لینی سی۔ پھر جدوں انہوں نے پٹنا شروع کیتا تے حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے بددعا دیتی کہ ظالمو ہن خانوادہ رسول نو شہید کر کے تے ہن پٹ دیو، تسی قیامت تک اسی طرح اپنے آپ کو پٹ دے رہو۔ تے میرے دوستو پھر یزید نے وہ جڑا سامان سی انہاں نو واپس کیتا تے نعمان بن بشیر جڑا پہلے کوفے دا گورنر سی انہوں کیا کہ تو ایک قافلہ حسین نو مدینہ المنورہ پہنچا کے آ، تو ہور بھی نال سپاہی بھیجے تے جدوں قافلہ چلیا تے جدوں دمشق تو بعد اس چراہے تے آیا جڑا ایک راہ کربلا دے میدان وال نو جاندا سی، ایک راہ مدینہ المنورہ وال نو جاندا سی۔
تو حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے فرمایا میرے بیٹے زین العابدین انہاں نوں کہو کہ قافلہ ادھروں مدینے وال نہ لے کے جاؤ، ساڈے قافلے نوں کربلا دے میدان وال دی جا کے تے اوتھے اسی اپنے شہیداں دیاں زیارتاں کر کے تے پھر اسی مدینہ المنورہ جانا چاہتے ہیں۔ تے نعمان بن بشیر نے انہاں دی گل من لئی تے قافلہ چلدا چلدا منزلاں طے کردا کہ حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار قرآن مجید دیاں تلاوتاں پہ کردیاں نے۔ تو حضرات محترم قافلہ پھر چلدا کربلا دے میدان دے اندر پہنچدا ہے۔ جدوں کربلا دے میدان دے اندر قافلہ پہنچیا ادوں بنو اسد قبیلے والیاں نے انہاں لاشاں نوں دفنا دیتا سی تے حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے انہاں قافلے والیاں نوں بلایا تے بلا کے پوچھدیاں نے دسو میرے ویر عباس نوں کتھے دفن کیتا ہے، دسو میرے ویر حسین نوں کتھے دفن کیتا ہے، دسو میرے بیٹیاں نوں کتھے دفن کیتا ہے۔ وہ قافلے والے دس رہے ہیں تے حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار کلی قبر دے اندے جاندیاں نے، جا کے فاتحہ خوانی کردیاں نے۔ آخری بار جدوں اپنے ویر حسین دی قبر دے اندے جاندیاں نے، جا کے عرض کردیاں نے ویر حسین میں تیرا وعدہ وفا کرے آئی ہوں، میں شام دے وچوں بھی ہو آئی ہوں، میں کوفے دے وچوں بھی ہو آئی ہوں، اس کوفے دے وچوں جتھے اسی شہزادی بن کے میں جاتی ہوتی سی اس کوفے دے وچوں میں قاضی بن کے گزر کے آئی ہوں۔ ویر حسین میں تیرا وعدہ وفا کر کے آ گئی ہوں۔ حضرت امام علی مقام کی خبر تو ہو کے پھر قافلہ چلدا جدوں مدینہ المنورہ پہنچدا ہے۔ حضرات محترم مفسرین لکھتے ہیں کہ 5600 میل دا فیصلہ طے کر کے قافلہ حسین جدوں مدینہ المنورہ پہنچدا ہے تے جدوں مدینہ المنورہ قافلہ پہنچیا کہ حضرت زین العابدین رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے فرمایا میرے قافلے والے ہو، میری پھوپھیو میری بہنوں اگر تواڈے کولے جڑا سونا موجود ہے وہ مینوں لا کے دیو، اے نعمان بن بشیر سانو حفاظت دے نال مدینے چھوڑ کے چلا ہے، میں دی کچھ خدمت کرنا چاہنا ہوں۔ حضرت زین العابدین رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے سارا سونا لے کے اکٹھا کر کے حضرت نعمان بن بشیر دی بارگاہ دے اندر پیش کر دینے، فرماندے نے اے نعمان بن بشیر تیرا شکریہ سانو تو حفاظت دے نال مدینہ المنورہ بچا کے جا رہا ہے، میں تیری کچھ خدمت کرنا چاہنا وا، اے کچھ میرے والا تحفہ نو قبول کر لے۔ حضرت نعمان بن بشیر کہنے لگے حضرت امام علی مقام حضرت زین العابدین رضی اللہ تعالی عنہ پاک سرکار دے قدماں دے وچ گر جاندے نے، قدماں دے وچ گر کے جا کہندے نے اے امام علی مقام میں اس واسطے نہیں سی تانوں چھوڑن واسطے آیا کہ مینوں تحفے ملن گئی، مینوں طوائف ملن گئی، مینوں دولت ملے گی، میں تے محب اہل بیت ہوں، میں تواڈے بابے دے نال پیار کرن والا ہاں، میں تواڈے نانے دے نال پیار کرن والا ہاں، مینوں ہور کچھ نہیں چاہیدا، اگر تسی مینوں دینا چاہنے ہو تے قیامت والے دن اپنے نانے دی شفاعت لے دینا۔ تے حضرت زین العابدین رضی اللہ تعالی عنہ پاک سرکار پھر قافلے نوں لے کے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دے روضہ انور دے تے پہنچ دے نہیں۔ حضرت زین العابدین پہلے تے بول دے نہیں سی لیکن جدوں مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دے روضہ انور دے تے جاندے نے عرض کر دے نے السلام علیکہ یا جدی رسول اللہ، میرے نانا جان تواڈے اوتے میرا سلام ہوے، اے نانا جان میں سب کچھ اپنا قربان کر کے تواڈے دین نو بچا کے آ گیا ہوں،
میں تواڈے قرآن نو بچا کے آ گیا ہاں، میں نماز نو بچا کے آ گیا ہاں نانا، میں اپنے ویر قربان کر دیتے نہیں، میں اپنا ننا علی اصغر قربان کر دیتا ہے، میں اپنا چاچا عباس قربان کر دیتا ہے، میں اپنے ویر آنا محمد قربان کر دیتے نے نانا، میرے اتے راضی ہو جائے۔ ادھروں مصطفیٰ کریم علیہ السلام دا روضہ انور ہلن لگ پیا، حضرت فضا بول کے کہندیاں نے اے زین العابدین چپ کر، تیرے نانے دا روضہ ہلدا پیا ہے۔ ادھروں حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار بھی اپنے نانا جان نو سلام پیا کر دیاں نے، اپنے نانا جان دی بارگاہ دے اندر عرضاں کر دیاں نے، نانا جان میں اپنے بھائی دا وعدہ وفا کرے آئی ہاں، نانا جان میں تواڈے دین نو بچا کے آ گئی ہاں۔ جدوں آقا علیہ الصلوۃ والسلام دے روضے انور تو واپس ہو کے سارے اپنے اپنے گھراں دے اندر چلے جاندے نے، تے حضرت زین العابدین بھی اپنے گھر دے اندر چلے جاندے نے، تے حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار اپنا برخا پہنیا ہویا ہے، منہ دے اتے بھی پردہ ہے، اکھاں بھی نظر نہیں آ رہی ہیں، تے کدی اپنے ویر عباس دے دروازے دے اتے جاندیاں نے، کدی اپنے ویر عمر دے دروازے دے اتے جاندیاں نے، کدی اپنے ویر عثمان دے دروازے دے اتے جاندیاں نے، تے جا کے کہندیاں نے میرے ویرو جدوں عید آندی ہوندی سی تسی سارے ویر عید کٹھی کر کے میرے ویر عباس نو دیندے ہوندے سو کہ جا بہن زینب نو جا کے عید دیا، ہن عید آن والی ہے، ہن مینوں کون عید دے گا؟ حضرت عباس علمدار دے دروازے دے اتے جا کے کنڈے نو پکڑ کے کہندی ہے ویر عباس ہن مینوں کون عید دین آوے گا؟ تو حضرات محترم چلدیاں حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار جدو اپنے دروازے دے اتے پہنچ دیاں نے، جدو اپنے دروازے دے اتے پہنچ دیاں نے کی سن دیاں نے کہ اندروں حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار دیاں بیٹیاں اللہ دے قرآن دی تلاوت پیاں کر رہیاں نے، اللہ دا قرآن پیاں پڑھ دیاں نے۔ حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے جدو قرآن دی تلاوت سنی تے حضرت زینب اوتھے ہی دروازے دے اندر بیٹھ جاندیاں نے، اللہ دی بارگاہ دے اندر عرض کردیاں نے الحمدللہ رب العالمین۔ جدو اندروں سنیا اونا لڑکیاں نے سنیا کہ پتہ نہیں دروازے دے اتے کوئی سوالی آیا ہے، انہوں نے چند درم لے اپنا دروازہ تھوڑا جہا کھول کے ویکھیا کہ ایک خاتون برخا پوش موجود ہے، تو اس بی بی نے تھوڑا جہا ہاتھ کٹ کے حضرت زین العابدین رضی اللہ تعالی عنہ پاک سرکار دی پھوپھی اماں حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار نو کہندیاں نے بی بی تو سوالاں نے تو ساڈے دروازے تے آئی ہے چند درم لے لے۔ جدوں حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے گل سنی تے آپ کہنے لگیاں بیٹا میں سوالن نہیں میں تے پردے سرواں، میں منگن واسطے نہیں آئی بیٹا، مینوں تہاڈا قرآن پڑھنا بڑا سونا لگا سی، اس واسطے میں تہاڈا قرآن سنن واسطے بیٹھ گئی ہاں۔ جو لڑکیاں بول کے کہندیاں نے بی بی اسی تے کی قرآن پڑھ دیاں کتے تو ساڈی اماں دا قرآن پڑھنا سن دی، جدوں ساڈی اماں قرآن پڑھ دی ہوندی سی ساڈا نانا علی چھپ چھپ کے اپنی بیٹی دا قرآن سنیا کردا سی، ساڈی امی بڑی انداز دے اندر قرآن پڑھ دی سی، اسی تے کچھ نہیں پڑھ دیاں، لڑکیاں اندر چلے جاندیاں نے۔ ادھروں حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار دے خامد حضرت عبداللہ جعفر بن تیار آندے نے، ویکھیا کہ میرے دروازے دے اتے کوئی سوالن بیٹھی گئی، آپ نے بھی دینار نکالے چند درم نکالے تے آپ کہنے لگے بی بی تو ساڈے در تے آئی ہے ساڈا نظرانہ قبول کر لے، تے بی بی پھر بول کے کہتی ہے میں سوالن نہیں میں تے پردیسی ہاں۔
تے حضرت عبداللہ کہنے لگے اگر تو پردیسیاں تے میریاں بیٹیاں اپنی ماں نو یاد کر کر کے روز روندیاں نے تو اج دی رات اگر ساڈے گھر رہ پویں تے تیری بڑی مہربانی ہوئے گی۔ حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے برقع اوڑیا ہوا ہے، جدوں آپ گھر تشریف لے کے جاندیاں نہیں تے وہ بیٹیاں قریب آندیاں نہیں، ہجے سیاڑیاں کوئی نہیں کہ ساڈی اماں ہے۔ ایک بیٹی پانی لے کے آندی ہے، کہندی ہے بی بی لے پانی پی لے۔ تے حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے جدوں پانی ویکھیا اپنے ویراں دا، اپنے ویراں دی پیاس یاد آ گئی، اپنے بیٹیاں دی پیاس یاد آ گئی، لیکن بی بی پانی نہیں پی رہی۔ وہ بیٹیاں لاگے بیٹھ کے پوچھدیاں نے اماں تیرے پتر کنے نے؟ تے حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار بول کے کہندیاں نہیں بیٹا میرے دو پتر نہیں۔ پھر وہ لڑکی پوچھدی ہے کہ اماں تیرے بھتیجے کتنے نے؟ تے حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار بول کے کہندی بیٹا میرے 6 بھتیجے نے۔ تے وہ لڑکیاں بول کے کہندیاں اماں ساڈی اماں دیاں وچ 6 بھتیجے سن، 2 پتر سن، لیکن اماں سانو اے تے دس تیرے ویر کتنے نے؟ حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار بول کے کہندیاں نے بیٹا میرے 18 ویر نے۔ جدو لڑکیاں نے سنیا کہ عرب دے اندر تے ساڈی اماں تو علاوہ کسے دے 18 ویر نہیں، وہ بول کے کہندیاں اماں تو پردیسن ہے کہ ساڈی ماں ہے، 18 ویر تے میری ماں تو علاوہ کسے دے ہے ہی نہیں، سانو اپنا چہرہ ننگا کر کے دکھا دے صحیح کتے تو ساڈی ماں تے نہیں۔ حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے جدو اپنے چہرہ انور تو نقاب لایا، لڑکیاں نے ویکھیا کہ وال سفید نے، چہرے دے اتے پریشانیاں دے حال نے، چہرے دے اتے غم نے، ویکھ کے کہن لگیا نہیں نہیں تو ساڈی اماں نہیں، ساڈی اماں دے تے وال بھی کالے سی، ساڈی اماں دا چہرہ بھی بڑا روشن سی۔ حضرت زینب رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے انہاں دونوں لڑکیاں نو سینے دے نال لا کے کہندی ہے میریوں بیٹیوں میں تہاڈی اماں ہی آئی ہاں، جدوں میں گئی سی میرے وال کالے سی، میرے چہرے دے اتے بھی نور سی، لیکن میں ہونے اپنے ویر قربان کر کے آئی ہاں، میں اپنے بھتیجے قربان کر کے آئی ہاں، میں اپنے بیٹے قربان کر کے آئی ہوں، اس واسطے میرے وال ہن سفید ہو گئے۔ تو حضرات محترم قافلہ حسین مدینہ المنورہ پہنچیا، حضرت زین العابدین رضی اللہ تعالی عنہ پاک سرکار مفسرین لکھ دینے کہ جتنی دیر تک آپ زندہ رہنے واقعہ کربلا تو بعد آپ نے کبھی ٹھنڈا پانی نہیں پیتا، آپ نے کدی مسکرا کے نہیں دیکھا، آپ ہر وقت روندے رہندے سی اپنے بابا جانی نو یاد کر کے، اپنے ویراں نو یاد کر کے۔ لیکن جدوں مدینے دے اندر کوئی کسائی بکرا کردا سی، جدوں کرن تو پہلے انہوں پانی پلاوندا سی، حضرت زین العابدین رضی اللہ تعالی عنہ پاک سرکار کہندے ہوئے ہندے سی کتنا سمجھدار کسائی ہے جڑا ذبح کرن تو پہلے بکرے نو پانی پلا رہا ہے، کہ وہ کتنے ظالم سن جنہاں نے پیاسے میرے باپ حسین نو شہید کر دیتا، جنہاں نے پیاسے میرے ویر علی اصغر نو شہید کر دیتا۔ تو حضرات محترم اے قافلہ حسین دی مدینہ واپسی سی انشاءاللہ اگلے جمعہ المبارک دے اتے جنہاں ظالمہ نے ظلم کیتا سی انہاں دا انجام بعد دے وچ کی ہویا انشاءاللہ اگلے جمعہ المبارک دے اتے بیان کیتا جاوے گا۔ خالق کائنات سانو عمل دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔